اللہ فرماتا جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے ان احسانہ دے بدلے چو تو بھی احسان کر تے احسان کر کے احسان جتلاوی نہ کیونکہ تیرا اج کوئی احسان نہیں تو تے اپنے ماں باپ دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے تو نہ انہاں دا بدلہ پورا ہونا تے نہ کوئی تیرا احسان اپنے ماں باپ تے ہونا انسان ساری زندگی اپنے ماں باپ دے بدلے ادا کرے تو ایک احسان دا بدلہ بھی ادا نہیں کر سکتا آئیے قرآن مجید کے اندر طرح پڑھئے کہ اللہ کریم ماں باپ دا قرآن پاک سے کس کس طرح ذکر فرما رہے پڑھئے قرآن بھائی سبحان اللہ جوڑ کے رکھی کوئی تھوڑی بہتی کہنے حسن رفیق میں بڑی محبت کردہ جی بڑی شدید ساری جتنی دیر پاکستان رہے اکثر و بیشتر جمعہ پڑھن بھی جانا میں جس علاقے چ بھی آؤں سا ہر جگہ پروگرام تے بھی اپنے سنگیاں بیلیاں نو دوستاں نو لے کے پہنچنا ہن بار بھی نے تو باقاعدہ رابطہ رکھ دین تے ہن آؤندے پھر انہاں دا ارادہ سی کہ میں آ رہا تے اپنے بزرگاں دے سالے ثواب لئی میں پھر پروگرام کراواں جڑا ہر سال کراندے رہے وہ 2 سال دے تسلسل دے بعد 2 سال دا پھر گیپ تے او دے بعد پھر تسلسل جاری کر لیا میں حاضری خدمت ہو گیا رستے میں کو تھوڑی ایمرجنسی بن کے ڈرائیور دی طبیعت ذرا خراب ہوگی تو میں رستے میں رکنا پہ گیا مگر پھر بھی الحمدللہ میں حاضر ہو گیا میں آگے بھی جانا ہے انہیں سبحان اللہ دے دیو میرا منڈی تک گزارا ہو جاوے بس تھوڑا زور ہور لگاؤ بڑا تھوڑا جا زور ہور لگایا جائے یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف آ رہے سارا ٹبر مدینے گزار کے آوے اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين چار آیات پڑھیاں قرآن مجیدیاں چاروں میں چرا فرما رہے وبالوالدین احسانا اللہ فرماتا ماں تے باپ تے احسان کرو میری ملت دے نوجوانوں قرآن مجید دے اندر اللہ کریم نے جڑا اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کیتا نا ہر جگہ وہ دی وجہ ہے کہ رب کہنا چاہتا ہے کہ اپنی نماز اپنے روزے اپنے حج اپنے زکاة اپنے عمال صالحات مان کر کے کدھرے ماں تے باپ نو جھڑک نہ مار بیٹھی کہ میں خورے بڑا عبادت گزارا اللہ فرماتا میری عبادت دے بعد میں فوراً ماں باپ دا ذکر کر کے دسنا چاہنا کہ جس سویرے اٹھ کے تو اپنی ماں تے باپ نو جھڑک ماری نہ تے میں نو تیرے رات دے جگراتے دے لوڑ کوئی نہیں ہاں سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوما تیری رات ستیاں بھی گزر گئی ہورے رب عبادت سے شمار کر لوے رب نو عبادت نہیں چاہیے جیدے چا ماں باپ نو جھڑک ہوئے گرامی قدر حضرات آئیے میں کہہ رہے سان تھوڑا حضور دے والدین دا ذکر بھی کرے ہو نبی کریم علیہ السلام کو پوچھے ماں دی قدر کی تے باپ دی قدر کی سرکار دنیا تے آئے تے باپ دا سایہ کوئی نہیں 6 سال دی عمر ہوئی تے ماں بھی چلی گئی ایک دن نبی کریم علیہ السلام پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال گزریا ابو جال نے دائیں بائیں دیکھیا تے دا خیال ایسی کہ محمد نو دھکا مار کے تے میں پہاڑی تو نیچے گرا دے ماں ایتے نہ کر سکیا تے انہیں انج کیتا کہ پتھر پکڑ کے میرے نبی دے متھے تے ماریا پتھر حضور دی پیشانی تے لگیا خون دا فوارہ نکلیا ابو جال دوڑ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے زخم تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے دے اندر آگئے تے کعبے والوے کے کہنے لگے انما اشکو بسی و حزنی الاللہ عرض کی تھی یا اللہ دکھ ماما نو سنائی دینے یا پیوہ نو سنائی دینے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے میں اپنے دکھڑے کعبے والے تینو سنانا آیا سارا دن کملی والے کعبے والوے کے روندے رہے نوجوانوں ادھر شام دا ویلا چاچا ویر حمزہ شکار کر کے گھرے آئے
نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر احمدہ بے کے فرمان لگے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤں لے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جاکے ابو جان دے سرچ کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لا لے آؤ کہن لگے بتیجی چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندہ یوں دی نکران چکلیاں بے کے نہ روندا آج کدے باپ زندہ یوں دا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مور دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ماں مرتے اے ماں پہ مکی دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ محمد بخشا مک جاندہ جے میلا اپنا باپ زندہ ہوئے نا تے بچہ باپ نال بازار کیوں گزرے تے بچے نو انج لگ دے جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے کدے غور کیتا جے کو بچے نو جھڑک مارے تے بچہ پہلا جملہ ایک اندر میں اپنے ابو نو دساں گا کیونکہ بچوں نے اپنے باپ تے مان بڑا ہوں دے بچہ اپنے باپ نو اپنی حفاظت دی جا سمجھ دے بچہ کہندہ میں اپنے ابو نو دساں گا تے یتیم سارے زمانے دیئے جھڑکاں بھی کھا کے چپ کر جاندے دے کیوں جدہ باپ ہی نہ ہوئے وہ کنو جا کے دسے تے ماں تے ایسی ہستی کوئی روندہ ہوئے نکرے چے بیٹھ کے تے لوگ کہندے نہیں انج روندہ جی ماں مر گئی ہے کیونکہ روندے اوہ نے جنہ دی ماں مر جائے جنہ دی ماں زندہ ہوئے وہ پترہ نو روند دیندی نہیں میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر ویکھنی ہوگے نا تے اپنے پنڈ عید والے دن ویکھو عید والے دن جدو سارا علاقہ نوے کپڑے پا کے عید دی خوشی مناندہ ہوئے گا نا ادو ویکھو جنہ دے امی یا ابو دنیا تو ٹر گئے نے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا وہ سیدھے قبرستان جاندے لوگ عید مناندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندہ ہوندہ تے کوئی باپ دی قبر تے روندہ ہوندہ وہ جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نو پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندہ انہاں نو عیداں بھی عیداں نہیں لگ دیاں خوشیاں آ جانتے پھر بھی یاد ماں پہ ہوندے دکھ آ جانتے یاد پھر بھی ماں پہ ہوندے اور رات نو سرانے جو سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن پر انہاں ورگا کوئی ہووے تے انہاں ورگا پیار کرے نا امام بہکی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھ کے جدو رخ انور حضور نے صحابہ وال کیتا نا تے انج اکھاں چو اتھرو جو میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرتے انج میرے آقا دے آنسو گر رہے صحابہ نے عرض کی تھی کملی والیا اساں تے تیرے کدے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیتا تیرے اتھرو کون ویکھے سونیا کنے دکھ دیتا سانو دسو اسی پتر توڑیاں ظلفاں تو بار دئیے کیوں روندے ہو میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں کوئی تکلیف نہیں میں نے کسے کچھ نہیں آکھیا عرض کی تھی سونا پھر روندے کیوں ہو فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوندی ہے میری ماں یاد آ رہی ہے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے فرمایا جب میرا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ پڑھ لوں تے میری امی دی آواز آوے محمد میری گل سن جا
فرمایا میرا دل کردا میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. میرے نبی دی تمنا ویکھو. فرمایا میرا دل کردا میری اماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. اج ماواں بلاندیاں ہی رہ جاندیاں پتر بولدے ہی نہیں. ماواں آ کے کہندی آسی صاحب کوئی تعویذ لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں. او جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں. پر جس نبی دا تو کلمہ پڑھیا ہے نا اس نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. میں اکثر گل سنانا میرے کو ایک دن بڑے رہے کہ بابا جی بیٹھے شاہ جی میری زندگی دے اندر میری عادت ہے میں ہر بندے کو پوچھنا بھائی تیری زندگی کیویں گزری تیری کیویں کوئی تجربہ زندگی دا نواں مل جائے. میں بابا جی نے پوچھا میں کہ بابا جی کیویں دی گزری. کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چ گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا. اللہ دے برکت کرم ہو گئے تے کوٹھیاں بھی رب نے دتیاں تے کاراں بھی دے دتیاں نے. رب دا بڑا فضل ہے. میں کہ بابا جی کو دل دی حسرت ہوئے. کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ ساری پوریاں کر دیتی ہیں رب دے بڑے فضل ہو گئے. میں دیکھا تے بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی پھر روندے کیوں؟ تے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے نا کدے اندر ماں ہوے. گھر جانا سارے نظریے ادھر ماں نظر نہیں ہوتی ماں نظر نہیں ہوتی. دل کردا کدے ماں ہوے پھر دل کردا کدے ابو جی ہون نا تے میں انہاں دی رج کے خدمت کراں. میری ملت دے نوجوانوں انہاں دے بعد حسرتاں رہ جاندیاں نے کاش کدے ہون تے میں خدمت کر لواں. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر نگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بشاؤ کون کرے رکھوالی. ایک دن نبی کریم عمرہ کرن واسطے مدینے تو مکے والے جا رہے. اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی. صحابہ نے فرمایا تسی اگے جاؤ میں تے عائشہ پیچھے پیچھے ہونے آؤ. میرے آقا فرما دینے عائشہ اونٹنی دی نوکیل پکڑ لیں او کھجور دی چھاویں لے جاؤ. عائشہ میرے پیچھے نہ آویں. اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاویں بیٹھ گئی. نبی کریم پہاڑی دی چوٹی تے جا رہے. چوٹی تے جا کے نبی پاک نے اپنے گھٹنے زمین لگا لے. درد نال کملی والے روئے. فرما دیا میں نبی نوئی امت دے غم تے ساری ساری رات روندیاں ویکھیا. جنہ کملی والے اس دیاڑے روئے میں نبی نے جے روندا کدے نہیں ویکھیا. فرما دیا نے میرے آقا دا رونا ویکھ کے میریاں چیخاں نکل گئیاں. دل کردا دوڑ کے جاواں پوچھا میں کملی والے جو کیوں پیا رونا ہے. نبی کریم نے گھٹنے زمین لگا لے. فرمایا اماں اٹھ تیرا پتر محمد آیا آئی. اٹھے اماں اپنے پتر سینے نہ لگا لے. اماں میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں نو سینے نہ لگا لے. اماں عائشہ فرما دیا تھوڑی دیر گزر گئی. نبی کریم مسکران دے واپس آ رہے. اماں عائشہ نے عرض کی تھی وہ کملی والے آؤ کدے اونج رونا ہے کدے انج ہسنا ہے. میرے آقا نے فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا ساؤں. میں عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ماں آیا کھا میری اماں میں نو سینے نہ لگا لے. فرمایا اج میں ماں دی قبر تے گیا ساں. عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں اپنی ماں نو مل لواں. مولا میری اماں زندہ کر دے میں اپنی ماں نو ملنے آیا. فرمایا عائشہ نے اللہ نے میری اج دعا قبول کر لئی. میری اماں زندہ ہو گئی. اج میں اپنی ماں نو مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا.
اپنی ماں نو مل کے آیا تے میں اپنی ماں نہ گلاں بھی کر کے آیا تے کلمہ بھی پڑھا کے آیا. ساری زندگی رسول کریم نے ماں تو بغیر گزاری. کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے. ساری زندگی حضور ماں نو یاد کر کے روئی. یاد جدوں ماں حلیمہ میرے نبی نو ملن آئی تے رسول کریم علیہ السلام نے قدم تھلے کملی بچھائی. بڑی دیر گلاں ہوندیاں رہیاں. نبی پیا پاک دوزانو ہو کے مائی دے سامنے بیٹھے. صحابہ فرماتے نے اسی سوچی پہ گئے کہ رسول کریم علیہ السلام ایک عام جی مائی نال اتنا پیار پہ کر دیں. صحابہ کے اندر ایسا چن ٹوٹدا ویکھیا, سورج مڑدا ویکھیا, درخت ٹردے ویکھے, پتھراں نو کلمہ پڑھدا ویکھیا, پر اساں نبی دا بچپن نہیں سی ویکھیا. پر نبی کریم دا بچپن مائی نے چھیڑ لیا. صحابہ بڑی توجہ نہ مائی دی گلاں سندے رہے. مائی نو جدوں پیار آوے نبی دا متھا ہی چوم لوے. صحابہ فرماندے نے خیال آیا جدے جوڑیاں نو عرش ترسدا مائی او دا متھا ہی چومی جاندی ہے. آخر مائی اٹھ کے کھڑی ہو گئی تے کہنے لگی سونیا میں چلنی ہوں. نبی کریم نے مائی نو بکریاں دیتیاں, درہم تے دینار دیتے. مائی ٹورن لگی تے حضور بازواں دا سہارا دے کے مائی دے نال ٹر دے گئے. اگے جا کے مائی دور کہنے لگی سونیا ہن میں چلنی ہوں. میرے نبی مائی دے گلے چ باواں پا کے درد نہ روئے کہ مائی دی چیخاں نکل گئی. تے رو کے نبی کریم فرماتے نے اماں جی ذرا جلدی آیا کرو, تسی آ جاندے ہو تے میری ماں والی حسرت مک جاندی ہے. میرا بھی دل کردا میں کسی نو ماں آکھاں تے مینوں پتر کہہ کے سینے لا دے. اماں جی جلدی آیا کرو. مائی متھا چوم کے ٹر پئی تے نبی پاک جب تک مائی نظر اوندی رہی مائی دی کنڈ ویکھدے رہے. جب مائی دور چلی گئی تے میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے درد نہ روئے. صحابہ نے عرض کی سونا مائی کون سی؟ فرمایا سو مائی دیاں بڑیاں شاناں نے. آکھیا سونے شاناں تے آئی بڑیاں نے جدے جوڑیاں نو کائنات ترس دیے مائی او دا متھا چومدی رہی ہے. آکھیا سونے مائی ہے کون ہے؟ فرمایا صحابہ او عظمت والی مائی ہے کہ میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چاردا رہا. میں اس مائی دیاں بکریاں چاردا رہا. میری مائی حلیم دے پالن والی آئی ہے تے جے جنم دین والی آ جائے. میرا نبی کس حد تے جا کے ماں دا ادب تے احترام کردا. میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے ماں دے قدماں دا بوسہ لیا کرو تے اپنے ابو دے ہاتھ چومیا کرو. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. میرے ایک بڑے بچپن دے دوست نے میرے ڈاکٹر صاحب ڈاکٹر مقدر صاحب میں نے مدینہ شریف ملے شاہ جی تے کہنے لگے اسی صاحب تانوں یاد ہے کہ میں اپنی ابو تے ابی مما دی بڑی خدمت کیتی تو انہاں نال بڑا پیار کردا رہا. میں کہا جی ڈاکٹر صاحب نوں یاد ہے میں بچپن تو ویکھدا ہے. کہنے لگے اسی صاحب جدوں بھی زندگی چ کدے کوئی مشکل پیندی سی تے امی تے ابو نوں کہندا سا میرے لیے دعا کرو. ہن جدوں دنیا تو ٹر گئے نے روز قبر تے جانا, پر جدوں کوئی مصیبت ہوندی ہے تے میں دونوں دی قبر دے درمیان چ جا کے لیٹ جانا تے لیٹ کے کہنا تواڈے پتر تے مصیبت آ گئی ہے دعا کرو. کہنے لگا اسی صاحب رب کعبہ دی قسم ہے اجے بھی میں ایک گل کر کے گھر نہیں پہنچدا تے میری مصیبت دور ہو جاندی ہے. وہ اج بھی میرے اوتے اینی رحمت کر دیا. ماں پہ دنیا چ حیات ہوا تے اولاد لی پھر بھی رحمت. نبی کریم علیہ السلام نے فرمایا جدے دنیا تو ٹر جانا جمعے والے دن ماں دی قبر تے باپ دی قبر تے حاضری دے وے, کچھ نہ کرے صرف حاضری دے لے, صرف انہاں دی قبر دی زیارت کرے. نبی کریم نے فرمایا وہ جڑا ایک نگاہ اپنے ماں تے باپ دی قبر چ دونوں چ ایک نو یا دونوں نو ویکھنا نا اس صرف ویکھن دا صدقہ رب پچھلے ہفتے دے سارے صغیرہ گناہ معاف کر دیندا ہے. یعنی دنیا تے بھی رحمت تے قبر چ ٹر جان پھر بھی اولاد لی رحمت نے. یہ ضروری نہیں کہ ماں باپ ولی ہون تے خدمت کریے پھر ثواب ملدا ہے. ماں پہ گناہگار بھی ہون تے خدمت کر کے وہی ثواب ملدا ہے جڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ملدا ہے. کیونکہ انہاں دا معاملہ انہاں دے رب نال ہے. تیرے ماں باپ نے ماں باپ ولی ہون تے دعا کرن تے اولاد نو مرتبے ملدے نے تے اولاد ماں باپ گناہگار بھی ہون تے دعا کرن تے اولاد نو پھر بھی وہی مرتبے ملدے نے. کیونکہ ماں باپ بن کے انہاں دعا کرنی تینوں کسے کو دعا کران دی ضرورت ہی نہیں. بس امی نو کہے امی جی دعا کرو, ابو نو کہے ابو جی دعا کرو. میری ملت دے نوجوانوں تہاڈے حالیہ دے اندر تہاڈے قرب و جوار دے اندر کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ ہوئے کوٹھی ہوئے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے کروڑا پتی ہے.
جن کو 10 مرلے دی کوٹھی ہے، جن کو 10 مرلے دی کوٹھی ہوئے بندہ امیر ہے، تو مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ اے زمین تے آسمان سارے کٹھے کر لئے نا، جنت 1 انچ ٹکڑے دے برابر نہیں، تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے۔ پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے، روٹی ساڑے ابو دی پکاوے، کپڑے ساڑے ابو دے پریس کرے، قدم بھی دباوے، تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے۔ سچی دسیو وہ جیڑی مائی ایڈی امیر ہے جیڑیاں خدمتاں تے نوکریاں کر دیو، بابا کنا کو امیر ہوگے گا؟ تسی بولے نہیں سبحان اللہ یار؟ وہ جدیاں ماں بھی نوکریاں کرے، اس باپ دی کنی کو شان ہے۔ نبی کریم نے ماں دے قدمہ تھلے تے جنت رکھ دیتی، پر جدو بابے دی واری آئی تے رسول کریم نے فرمایا کہ جنت دا درمیانی دروازہ باپ ہے، مین گیٹ۔ 8 دروازے نے جنت ہے، پر جڑا مین گیٹ ہے نا، حضور نے فرمایا تیرا باپ ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہے انہاں دا مفہوم سنا رہے ہیں۔ فرمایا جے ماں دے قدمہ والی جنت تے جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی۔ الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو۔ پورے قرآن دے اندر رب نے ماں دیاں شانہ بڑیاں بیان کیتیاں، باپ دے نال کٹھی شان بھی بیان کیتی تے ماں دی علیحدہ شان بھی رب نے قرآن چ بیان کیتی ہے۔ پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی۔ پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے سورۃ البلد دے اندر ارشاد فرمایا ووالدین وما ولد۔ اللہ فرماتا مینوں قسم ہے باپ دی۔ عرض کی تھی لم یلد ولم یولد دی شان والیا تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسموں کدیاں چکنا۔ اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری ہے دا رب بھی حیا کردہ ہے۔ اس باپ دا حیا کری ادھر رب بھی حیا کر دے۔ پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے، اللہ سارے دے نصیبت کرے تے بار بار کرے۔ کسے بھی حاجی صاحب نو پوچھو حاجی صاحب لکھا روپے لگا کے حج کیتا جے، کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند کہ جاؤ حاجی صاحب حج قبول ہے تو انہوں سعودی عرب والے دے کے بھیجی، انہاں کیا نہیں حج قبول ہے کہ نہیں، ادھا کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں، رب نو پتہ قبول ہے کہ نہیں۔ پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا گارنٹی لے لے سویرے اٹھ کے فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے، رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے۔ میری ملت دے نوجوانوں اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دیو تے رب قبول حج دا ثواب دیندا ہے۔ کسی صحابی نے اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا 2 باری 3 باری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب۔ بارو آواز ہے سونے جڑا 4 باری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے۔ کون ہے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ کسے نوجوان دا دل کرے سویرے اٹھ کے میں ویکھا جے میرا رب راضی ہے کہ ناراض ہے، فرمایا اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ خدا دی رضا ہے۔ گرامی قدر رسول کریم علیہ السلام نے ماں تے باپ نو شانہ عطا کیتیاں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک بابا نا میرے نبی دی بارگاہ چایا، توجہ ہے سارے دی بھائی، تسی بول لے نہیں سبحان اللہ یار، میں نے پتہ مست ہو گئے ہو عظمت ماں باپ دیئے، سارے نو اپنے ماں باپ یاد ہوندے نے، اور میں تے جدوں بھی ماں دا ذکر یا باپ دا چھڑیا میں وڈیرے وڈیرے بابے روندے ویکھے نے، جی میں 6 مہینے دے بچے نو ماں دی لوڑے نا 90 سال دے بابے نو اونجی ماں دی لوڑے۔ میں اکثر واقعہ سنانا، میرے سیالکوٹ دے بہت بڑے خطیب گزرے، انہاں درہ حضرت مولانا محمد یوسف سیالکوٹی،
آپ فرماندے نے جلسہ کے لوگ میرا اشتہاراں تے نام لکھ دے تے میرے نام دے نام لکھ دے نے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ ایڈا لمبا نام لکھ دے نے لوگ پر کلیجے ٹھنڈ نہیں پیندی پر ادھی رات ویلے جدو جلسہ مکا کے گھر جاواں تے وڈیری جی ماں سوتی ہوندی ماں جاگدی ہوندی تے پتر سوتے ہوندے جا کے دروازے تے ہاتھ رکھنا تے ماں دی آواز آندی ہے جوس با آگئے لوگ کہندے نے حضرت صاحب حضور علامہ صاحب پیر صاحب پر ماں کی کہندی ہے یوسف نہیں کہندی یوسفہ بھی نہیں کہندی پنجابی سادی انپڑھ ماں پر کی کہندی ہے جوس با آگئے فرماتے سن ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی کلیجی ٹھنڈ پا دیتی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے لکھاں ہون گے پر جڑا پپو تے مٹھو کہہ کے ماں بولا دی جنا اے ماں ٹھڑ گئی تے رات نو رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں میری امی بولا دی کوئی اونج بلاوے جی میں ابو جی بلا دے سن نوجوانوں کون ہے دیوالی دی بارگاہ چک نوجوان آیا تے کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت چک مقدمہ لے کے آیا حضور نے فرمایا بیٹا بیان کرو انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا میرے نبی نے حیرانگی نال ویکھیا کہ میں انہاں نوں باپ دا ادب سکھانا آیا تے ای مینوں باپ دی شکایت سنانا آ گئے حضور نے فرمایا جی سناؤ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی میری بیوی بچے نے تے میں جڑی کمائی کرنا نا اس کمائی جو ابو جی تھوڑا جا حصہ پیسے اندر رکھ لیندے نے تے میں اپنی اولاد پالاں کہ ماں باپ نو پالاں تے میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ منگے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے انہیں عرض کی تھی یا رسول اللہ مدینے تو دور انہیں دا گاؤں تے دے بڑے وڈیرے جے بابا جی اے دے ابو نو میں جاننا حضور نے فرمایا بلا کے لے آؤ وہ صحابی گئے جا کے دروازہ کھڑکائے تے وڈیرے جے بابا جی لاٹھی ٹیک دے کمر جھوکی پسینہ پہ وگے ہاتھ کم دے بابا جی باہر آ کے کہنے لگے جی تسی کون ہو آکھیا بابا جی تانوں مدینے کملی والے پہ بلاندے ہیں عمرے دا ٹکٹ نکلے نا کسی دا حج دی درخواست منظور ہوئے تو تساں ویکھیا ہونا او بندہ روندا ہے انہوں پوچھے کیوں روندا ہے تے کہندا خوشی نہ رونا مینوں کملی والے بلائے 15 صدیاں بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلائے او تے اینے چاہ نے کہ جدا دروازہ کھڑکا کے کوئی آکے چل تینوں حضور کملی والے پہ بلاندے نے انہوں کنے کو چاہ چڑھے ہون گے پنجابی زبان سے کوا باندھا بچہ بابا نا لاٹھی ٹیک دا مدینے وال ٹر پیا نالے روبے تے نالے گلیاں چاہ کے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے بابا مدینہ دی گلیاں چروندہ آیا تے آکے مسجد نبی تے دروازے چ کھلو کے تے رو کے کہنے لگا السلام علیکم یا رسول اللہ میرے نبی علیہ السلام کہہ کے بابے نو قریب بلایا بابا آکے تے رون لگ پیا کہنے لگا کملی والے انہیں رواں تو صدقے جتھوں تیرا پیغام جاوے سونا میں حاضر ہاں تسا بلایا میں حاضر ہو گیا یا رسول اللہ حکم کرو سید عالم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا جی اے نوجوان تو ہڈا کی لگ رہا ہے وہ نوجوانوں دل تے ہاتھ رکھ کے میری گل سنے ہو بابے نے نوجوانوں ویکھیا تے رو پیا تے رو کے کہنے لگا سونیا اے میری جان ہے اے میری جان ہے حضور نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد کی بارگاہ چ لگائی بابا ڈاواں مار کے رو پیا اج نبی کریم تے بابے دے درمیان اے مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین علیہ السلام آگے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندا فیصلہ اور مقدمہ بعد وچ سنو اے بابے نے جدوں مدینے تو ہاڈا پیغام گیا تے مدینے والا آیا تے رستے چ نے نا اپنے پتر دے غم چ کو عربی دے شعر پڑھے نے اس بابے نو کہو او عربی دے شعر سنا نبی کریم نے فرمایا بابا سنیا تو عربی دے کو شعر پتر دے غم وچ پڑھے او تے سنا بابا رو کے کہنے لگا سونیا تے انہاں دی بھی خبر ہو گئی ہے وہ شیر تے جے میرے کناں نے بھی نہیں سنے میں تو دل سے دکھڑے رکھے فرمایا بابا جی سناؤ نوجوانوں حدیث پاک چاہندا کہ بابے نے رو کے جدو وہ شعر سنائے نا انہاں شعراں چ بابے نے مفہوم کی سنایا او سنو بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی کعبے دے پردے پھڑ کے عرضاں کردا رہیا یا اللہ مینوں پتر دے دے کردا رہیا یا اللہ مینوں بیٹا دے دے عرضاں کردا رہیا یا اللہ مینوں ایک وارث عطا کر دے میاں صاحب فرما دے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی
सिख पुत्रां दी बई डाडी होंदी आखन लोग सियाने एवें बाव नबियां भी मंगे आओ कर कर उज़र बहाने अर्द करते कमली वाले अल्लाह ने मैनू बेटा अता कर दिता इन्हों पहली बार मैं अपनी गोद चुके वेखे आओ सोने दुनिया ते आउंदिया मेरी जान बन गया सारी सारी रात दे सराने बह के गुजारदा रहा कह लगा कमली वाले आओ ये रोंदा सी मैं रोंदा सा ये हसदा सी मैं हसदा सा इन्हें कदे बीमार हो जाना ये मरण दे खौफ नाल मैं जूंदा ही मर जांदा रहा लगा कमली वाले आओ ए मक्के ते मदीने दियां पहाड़ियां गवान इन्हों कदियां ते उठा के मैनू सारा दिन सैरां करांदा रहा अपने मुंह च लुकमे निकाल के मैं दे मुंह च डालदा रहा अर्ज की कमली वाले आ ए दुनिया ते आके मेरी जान बन गया सोनिया वेला भी आ गया एदी कमर सीधी हो गई मेरी कमर झुक गई एदे बाल काले हो के मेरे चिट्टे हो गए एदे ते जवानी दी बहार आ गई मेरे ते बड़े पे दी खजाएं आ गई अजो वेला आ गया जवान हो के मेरा पुत्र मेरे नबी नो मेरिया शिकायतां करदा है अर्ज की कमली वाले दसो मेरे पुत्र नो की शिकायत है नबी करीम ने फरमाया बाबा तेरा पुत्र कहता है मेरे बाप नो मना करो मेरे को पैसे ना मंगया करे नबी करीम ने ना फरमाया बाबा चीख मार के रो पे आओ अर्ज करदा कमली वाले ए मेरिया कमाइयां खा के पलन वाला अज दियां कमाइयां जो मेरे हिस्से मुक गए ने अर्ज करदा सोने मैं दी कमाई की करनी है मैं सुनिया मदीने वाले नबी ने फरमाया जदू बेटियां ते बहना बुवे आ जान खाली ना भेजे आज अर्ज की सोने बडेरा हो गया मैनू धियां मिलन आउंदियां ने मेरिया बहना मिलन आउंदियां ने जदू तक कमांदा रहा कुछ ना कुछ बेटियां नू देंदा रहा अर्ज की कमली वालिया कमान जोगा भी नहीं रहा सोने हथ कंबदे ने अज जदू बेटियां मिलने आउंदियां ने बहना मिलने आउंदियां ने सोने उन्होंने खाली भेजन नू दिल नहीं करदा जदू बेटियां ते बहना टुरदियां ने इहदे कोलों थोड़े पैसे लैके अपनियां बेटियां नू दे देना बहना नू दे देना नाले रो के कह लगा कमली वाले आओ जे तुसी फरमांदे हो अज तू बाद दे कोलों मैं कुछ नहीं लवांगा इन्ना कह के बाबा रोंदा ही टुर पिया मेरे आका भी रो रहे साहबा भी रो रहे अपनी जगह ते उठ के आके मेरे आका ने नौजवान दे सीने ते मुक्का मारिया फरमाया बाप दी शिकायतां करने वाले आओ सुन मुहम्मद दी अदालत दा फैसला फरमाया अंत व मालुक अली अबी का फरमाया जिवें तू बाबे दा है तेरी कमाई भी बाबे दी फरमाया आई मेरा फैसला जिवें तू इस बाबे दा तेरी कमाई भी तेरे बाबे दी मेरी मिलत दे नौजवानों तुसी ते आप अपने बाप दा हिस्सा हो वो कौन है जेड़ा अपने बाप दा हिस्सा निकाले ते आखे बुझिया मेरी तनख्वाह च तुहाडा हिस्सा नहीं नहीं तो ते आप अपने बाप दा हिस्सा है तो मां दी भी बड़ी अजमत है ते रसूल करीम ने बाप नू भी पीछे नहीं रखिया।